السلام علیکم ناظرین، ایسی اور ویڈیو دیکھنے کے لیے ہمارا یوٹیوب چینل QKTV کو سبسکرائب ضرور کریں اور گھنٹی کے بٹن کو دبانا نہ بھولیے تاکہ ہماری تمام ویڈیو سب سے پہلے آپ تک پہنچ سکے۔ شکریہ۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، تمام ناظرین، حاضرین، خواتین اور میرے بہن بھائیاں نوں بندہ اے ناچیز قیصر ڈورے دی طرفوں سلام ہووے۔ ناظرین، اج میں تہانوں پنجاب دی اک ثقافتی چیز وکھا رہیا، جس نوں عربی دے وچ محمل کہیا جاندا ہے۔ ساڈی بیسیکل پاکستانی زبان وچ ڈاچیاں اور اٹھ اس دے ناں توں پہچانیا جاندا ہے۔ تے آؤ، میں تہانوں وکھانا کہ ساڈی ثقافت ہے اٹھ ڈاچیاں، ایہہ وی پہچان ہے اور قربانی دے لحاظ نال ایہہ قربانی دے موضوع تے میں تہانوں وکھا رہیا۔ قربانی دے وچ اس دے وی ست حصے ہوندے نیں تے تقریباً شریعت دے لحاظ نال اینوں تن تکبیراں پھیریاں جاندیاں نیں ذبح کرن لگیاں۔ آؤ، میں تہانوں وکھانا اٹھ۔ ناظرین، ایہہ ویکھ رہے ہو تسی اٹھ، اک نہیں، پچھے بہوں سارے نیں۔ اینوں ویکھ کے ڈر لگدا ہے بھئی بہوں وڈا سارا ہے، میرے ہتھیں نہ پے جاوے۔ اگر ایہہ بدل گیا تے میرا تے ہک گرانہہ بنساں۔ ناظرین، ایہہ نال نال انہاں دے چھوٹے چھوٹے بچے وی پھر رہے نیں، تہانوں تقریباً نظر آ رہے ہوسن۔ اور انشاءاللہ انہاں دے اونر، انہاں دے مالک نال وی تہانوں ملاواں گے۔ آہ اٹھاں دا نکا جیہا بال ہے، بچہ۔ جیویں اپنے بچے ہوندے نیں، جیویں اٹھاں دے وی بچے ہوندے نیں، نکا جیہا بچہ۔ اور ایہہ شوق نال ککر جیہڑا نا، ککر دے درخت دی لنگ بڑے شوق نال کھاندے نیں۔ ایہہ ویکھو تسی، نظر آ رہے نیں نکے نکے بچے، وڈے وڈے، یعنی کہ پورا خیش قبیلہ اٹھاں دا پھر رہیا ہے۔ کافی پھیلے پھردے نیں۔ تہانوں انشاءاللہ سارے وکھانا میں۔ ایہہ ویکھو۔ ساڈے پاکستان پنجاب دھرتی دی ایہہ وی اک ثقافت ہے جیہڑی تسی ویکھ رہے ہو۔ اور جناب تہاڈی ملاقات کرائینے آں انہاں دے اونر، انہاں دے مالک نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے کاکا؟ ہاں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا شکر دعا۔ کون تھیندے وے؟ بلوچ۔ بلوچ، ایہہ ثقافت ہی بلوچاں دی پہچان ہے، یعنی کہ اس خان دی لڑی چ ہو، ہاں۔ کیونکہ ایہہ پہچان ہے بلوچاں دی اٹھ۔ تے کیہڑی جگہ دے ہو؟ بہاول نگر دے۔ بہاول نگر، او چشتیاں منڈی، ہارون آباد تحصیل۔ ہاں۔ تے ایہہ ثقافت ہے اپنی، یعنی کہ آپ خاندانی ایہہ تسی سانبھ رہے ہو۔ جی، جی۔ ایہہ ناظرین تسی سنیا ہے، ایہہ بھائی ہوراں نوں تھوڑی جیہی کاہل ہے کہ کوئی کسے پاسے جا رہے، کوئی کسے پاسے۔ تے ایہہ آہدے نیں بھئی ساڈا خاندانی ایہہ پیشہ ہے کہ پیو دادے پڑدادے لاؤں ایہہ آ رہے ہن۔ بلوچاں دی پہچان ہی اٹھ ہن۔ جیہدے بوہے تے اٹھ نہیں، او بلوچ ہی نہیں آکھیا جاندا ہے۔ ایویں نا جی؟ بالکل صحیح گل ہے۔ کیویں؟ اٹھ نہیں تاں او بلوچ ہی نہیں۔ بلوچ ہی نہیں۔ کیا بات ہے۔ ایہہ جناب نکے نکے بچے وی پھر رہے ہن۔ وڈے تاں ماشاءاللہ بہوں اچھے نیں، لیکن ایہہ جیہڑے نکے نکے ہن نا، ایہہ مینوں بہوں پیارے لگدے پئے ہن، کیونکہ وچ نکے نکے کھڈاونے پھردے ہن۔ ویڈیو بنا رہے۔ جی۔ تے انشاءاللہ ساڈے مسلمانی شرعی لحاظ نال ایہدی قربانی بڑی اچھی ہے۔ بڑی۔ اور ایہہ ست حصے رکھے جاندے نیں۔ ہاں، ست۔ جیویں مجھ گاں دے نیں۔ ایہدے وی ست حصے ہی ہوندے نیں، تہانوں دسیا ہے۔ اور تکبیراں شریعت مطابق اینوں تن پھیریاں جاندیاں۔ ہاں۔ بہوں سارے نیں، پھیلے پھردے نیں، کوئی کسے پاسے، کوئی کسے پاسے۔ او ویکھ رہے ہو دور تائیں تسی۔ او ویکھ رہے ہو پچھے۔ اچھا بزرگو۔ جی۔ تہاڈا فون نمبر ہے؟ ہاں جی، ہے۔ فون نمبر تاں ذرا تھوڑا جیہا دسائے وچ اپنا جیہڑا ہے تہاڈا۔ کوئی دوست شوق کردا ہے رکھن واسطے، ہیں، تاں ایتھے سامنے آ جاؤ نا اٹھاں دے، اینے آ جاؤ۔ تے اپنا فون نمبر وچ بول دیو۔ میں تینوں لکھا دینا، یاد مینوں نہیں۔ اچھا اچھا۔ ایہہ گل صحیح ہے کہ جیہڑے بلوچ ہوندے نیں، ہوندے سدھے سادے۔ ایہہ ناظرین، 0345 ٹیلی نار the number ہے بھائی ہور دا۔ ایہہ تسی ویکھ رہے ہو، 0345، اگے 9361327، 345 9361327۔ ہاں۔ ایہہ جناب 327، 0345۔ گھر the number. جی ہاں، ایہہ چشتیاں۔ 127 مراد چشتیاں منڈی۔ کیا بات ہے۔ ایہہ جناب تسی ویکھ رہے ہو خان بلوچ ہن، ناں کے ہے اپنا؟ رستم۔ رستم خان بلوچ۔ او ہائی پنوں خان بلوچ تے ایہہ ہے کاکا رستم خان بلوچ۔ تے ایہہ جناب، ایہہ کتنا عرصہ ہو گیا گھروں ٹریاں؟ ابھی چیتر دے ٹرے۔ چیتر دے ٹرے ہو تے پچھے مڑ او فون تے ہی رابطہ ہے؟ ایتھے رکھی۔ فون تے ہی رابطہ ہو رہیا پچھے۔ گھر بار ہے اتھے اپنا؟ ہاں، مکان۔ رقبے شقبے وی اتھے ہن؟ ہاں، ایک جگہ بہون دی۔ چلو ماشاءاللہ، بہون دی ہونی چاہیدی ہے تے اصل جگہ تاں اگاں آپاں لونی۔ ہاں، اگاں جگہ ہے۔ ہاں، اصل تاں ایہہ ٹکانا او ملے۔ کدھر گیا امی؟ اوئے۔ کتھے؟ ایہہ ویکھو ناظرین۔ ایہہ کجھ کجھ کٹھے ہو گئے، لیکن جانور ہے نا، ہک جگہ تے ٹکدے نہیں۔ ایہہ تسی ویکھ رہے ہو، پھردے ٹردے ویندے، کیونکہ انہاں اپنی مرضی نال کھاونا پیونا ہوندا ہے۔ ماشاءاللہ، نکے نکے بھومے انہاں دے۔ آہ ویکھ لو، ایہہ انہاں توں وی چھوٹے نیں۔ ماشاءاللہ۔ آہ ویکھ لو، آہ نکا جیہا اے۔ آہ ماں دے نال ودا، آہ نکا جیہا اے، اس توں نکا۔ ایہہ ویکھو، نکے وڈے سارے رلے ملے ہوندے نیں۔ ایہہ شودا تھکا بیٹھا۔ ایہہ ماشاءاللہ بڑا سوہنا اٹھ اے۔ کیا بات ہے ماشاءاللہ۔ انہاں دی نسلاں وی ہوندیاں نیں؟ ہاں، ایہہ دیسی ہے۔ دیسی اٹھ ہے جی ایہہ، تسی ویکھ رہے ہو۔ اور دل تاں کردا اے میرے دے نال کھلو۔ اٹھ، اٹھ۔ ناظرین، دل کردا اے میرا۔ آہندے تاں کوئی نہیں؟ نہیں، نہیں، کوئی نہیں آہندے۔ ماشاءاللہ۔ سوہنی ایہہ ڈاچی ہے۔ آکھے کوئی نہ کرم آلی آ۔ ایہہ ڈاچی ہے ماشاءاللہ، کیڈی سوہنی۔ ایہہ نال جناب پرلے پاسے محمل ہے۔ توں وہیں آ جا ماسی، ماسی نصیبو۔ پٹھانے خان نال ملن دے مینوں۔ ہن تے خوش ہو؟ خوش۔ کھلوتی تے میری نی، جیویں آہدے نا، جان سولی تے ٹنگی ہے۔ انہاں دی گردن ویکھ لو، انہاں دی گردن تے میرا قد ہکو کجھ ہے۔ معافی۔ کجھ نہیں آہندی۔ میں تاں تہانوں نیٹ تے گھلیساں۔ کجھ نہیں آہندی، کجھ نہیں آہندی۔ میرے بھرا، ناظرین ویکھ لو، بڑے ماشاءاللہ سوہنے سوہنے نیں اور بڑا روح خوش ہوندا ہے کہ ساڈا پاکستان پنجاب دھرتی جیہڑی ہے نا، اتنا پیارا ملک ہے۔ اساں شکریہ ادا کرنے آں اس انسان دا، او انسان نہیں آہی، انسان دے روپ وچ اک فرشتہ آہی، جس دا ناں ہے محمد علی جناح، بابا قائد اعظم۔ قائد اعظم توں بغیر نہ بندہ گھر جا سکدا ہے، نہ باہر دا ہے، نہ کدوں دا ہے۔ ہاں۔ ایہہ اوہدے لکھ احسان ہن اساں مسلماناں تے۔ صحیح گل۔ کہ ساڈا ایڈا پیارا وطن آزاد کرا گیا پاکستان، جس وچ کیسیاں کیسیاں قدرت دیاں شناختاں نیں، پہچاناں نیں، اور کیڈے پیارے پیارے، ویکھ لو تسی، ویکھ رہے ہو اٹھ۔ اللہ خیر کرے تے سائیاں دے نصیب ہوون۔ تقریباً ایہہ انہاں دا کوئی پتہ نہیں کیہڑے پاسے منہ پرتا جاون۔ ہن او ان پراں رخ رکھے نیں، سارے اس پاسے کٹھے ہو گئے۔ تے انشاءاللہ تہانوں وکھانے آں جیہڑے پاسے زیادہ ہوئے کھلے نیں۔ ایہہ ویکھو، ایہہ بچہ ہے۔ اٹھی کھلو۔ ایہہ نکا جیہا بالکل بچہ، کوئی مہینے ڈیڑھ دا۔ آ ویکھ، کیڈا پیارا بچہ، نکا نکا۔ وڈیاں نالوں نکے سوہنے تے نکیاں نالوں وڈے سوہنے۔ بسم اللہ، بسم اللہ۔ ناظرین، ایہہ نکے نکے بچے وی نال ہن، انہاں دے اپنے وی سفراں دے وچ۔ ایہہ جناب سفری لوگ ہن، گھر تے انہاں دے گھر بار ہن پچھاں چشتیاں منڈی، ضلع بہاول نگر۔ تے ویکھ لو، نکے نکے بچے وی نال ایہہ سفر تے ہی رہندے نیں۔ ایہہ چیت لا دے نکلے نیں، تقریباً انہاں نوں 5 مہینے ہو گئے۔ 5 مہینے ہو گئے نیں سفر وچ ہی پھردے نیں۔ تے امید ہے کہ قربانی تے گھر جان گے بچیاں دے پچھاں۔ جدوں اسی ویکھنے نا اپنے وطن دی کوئی وی خوبصورت، رزق مالک دیندا ہے، لیکن خوش ہوندا ہے، روح خوش ہوندا ہے ویکھن والے دا۔ ویکھن والے بڑے خوش ہوندے نیں رزق ویکھ کے۔ ایہہ انہاں دے بچے نیں دو نال، ایہہ ویکھ لو۔ ایہہ جناب شام the time ہے، ایہہ روٹی کھا رہے نیں۔ تسی کھانا کھاؤ بچے، ہیں؟ پانی پیونا؟ ہیں؟ چلو اوتھے آ تہانوں پانی پیوانا ٹھڈا، ہیں؟ روٹی کھا لو، فیر اوتھے پانی پیوانا تہانوں۔ ہیں؟ برف کوئی نہیں اوتھے، برف والا پانی پی۔ ہاں، ہاں، بوتل بھر دینے پانی۔ ہاں بھئی خان بلوچ، نکا بلوچ، ادھر ویکھ۔ کی ناں ہے تیرا نکا بلوچ؟ ابوبکر۔ ابوبکر خان۔ ابوبکر، ادھر ویکھنا۔ ابوبکر ناں ہے تیرا؟ ماشاءاللہ، اللہ زندگی کرے تیری۔ ایہہ جناب نکے نکے بچے نیں۔ میرا نام ہے نکا۔ تے ایہہ نال گڈی مائی ہے، ابوبکر اور نال ایہہ گڈی مائی ہے۔ ایہہ وی ویکھ رہے ہو۔ ایہہ انہاں دا والد پھریا اٹھ دے نال۔ ایہہ جناب۔ ہاں، ہاں، وکھا۔ ناظرین، ایہہ ہن سارے اکٹھے ہو رہے نیں، چھوٹے وڈے۔ ایہہ تسی ویکھو۔ ککراں دے کالے تے۔ ککراں ہن لانے پینے کھمبے۔ کمی ساندرے بنانے۔ کھائی ٹائم سے؟ ہاں، ہاں۔ اور چک لے راجیو۔ چک لے تار بولی راجیو۔ ناظرین، تہانوں وی بڑے پیارے لگدے پئے ہوسن جانور، مینوں تاں بہوں ہی پیارے لگ رہے۔ اور اللہ، ہاں، ہاں۔ ناظرین، اگر آپ کو ہماری ویڈیوز اچھی لگیں تو لائک، شیئر اور کمنٹ بھی کریں۔ تے او جیہڑا سدے جو سبسکرائب کریے۔ اور ہماری ویڈیوز اگر آپ کو اچھی لگیں تو ہمارے چینل کو سبسکرائب کرنا مت بھولیں۔ ہاں، ہاں، سبسکرائب کرو، سبسکرائب۔